نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورفعنا لك ذكرك إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ اچھی اچھی آواز نال جڑا میرے نبی کو حاضر ناظر منے دے زور دا پڑھے الصلاۃ والسلام، پڑھو چا سارے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ کیتی مدنی دا میلاد تے کو یار مبارک ہے، کیتی مدنی دا میلاد تے کو یار مبارک ہے۔ راسے وسدا خوش تے شاد، راسے وسدا خوش تے شاد تے کو یار مبارک ہے، کیتی مدنی دا میلاد تے کو یار مبارک ہے۔
مدنی دا میلاد دیکھو یار مبارک ہے آسے وسدا خوش پیشار آسے وسدا خوش پیشار دیکھو یار مبارک ہے کیتی مدنی دا تھوڑی جی کو گھٹ حمد و صلاۃ دے بعد دعائے ہے کہ اللہ تعالیٰ میری تواڈی حاضری میلاد النبی دے جلسے وچ منظور تے مقبول فرماوے حضور ایک غریب صحابی نال حال بیٹھے وڈے دے ہاں جڑے محبوب دا میلاد میں ہوں محبوب دا خورشید احمد گلشن سے توجہ حضور ایک غریب صحابی نال رخ سکھ حال سردار سے حال بیٹھے بڑے نے جتنی چانڈیا برادری دے یا جتنی دور دے مہمان ہیں میں انہیں کو خوش آمدید ہدا اہلاً وسالاً مرحبا ای علاقے دے ای بستی ملا والی دے قرب و جوار دے جتنی لوگ آئے ہوئے قاری محمد اسماعیل دے رشتہ داروں اکھ نہیں چکاونی حضور حال بیٹھے منینن و تیری رات کیویں گزر دیئے تیرا دین کیویں گزر دے تیری شام کیویں تھی دیئے تیری سویر کیویں تھی دیئے آنکھو وجہ دا کوئی نہ ہوئے ان دا وارث میرا محمد ہے سبحان اللہ سرکار غریب نال حال بیٹھے منینن عرض کریں دے چند جی میں جوانی آمانے رات بھی اوکھی گزر دیئے نی بھی اوکھا گزر دے غریباں اتنی غریباں میرے کنو زیادہ کوئی غریب کہنی پوری عمر گزر گئی میں مٹھی چیز آج تک نہیں کھا دی میرے نال علیہ سو تو میں کچھ پڑھ لے سا ذرا حد چاہتے سبحان اللہ زور داکھوا اچھا جڑا ہی کنو حد چاہتے اچھا بولے اللہ کرے مدینے ونجے تے مکے ونجے ماشاءاللہ پتہ تو لگا حضور دے ذکر جبولیں دے بیٹھو اب آپ بہاول پور کنو ایک بندہ ٹونا وے تے تسا نہ بولو کون بولے سن کے نام تسا علامنے سرکار فرمائے حال لے جند جی میں پوری عمر گزر گئی ہے میں مٹھا کہیں کھادا آپ نے فرمائے شادی کیتی ہے قبلہ کہنمی کیتی غریباں میں کو کون دے رشتہ چچے دی بیٹی جوانے لیکن غریب سمجھتے نہیں دے دا مامے دی دھی جوانے لیکن غریب سمجھتے نہیں دے دا سرکار فرمائے چلو ٹھیک ہے حضور حال بیٹھے ونڈینن توجہ حضور حال بیٹھے ونڈینن حضرت جبریل امین آگے یا رسول اللہ کل ظہر تے عصر دے درمیان تواڈے غلام نے مر وجنے عصر تے مغرب دے درمیان تواڈے غلام نے مر وجنے کل اللہ کو پیارا تھی ونجنے کل ایدی جد نکل ونجنی ہے سرکار مدینہ علیہ السلام فرما جبریل حالی تیدی شادی نہیں تھی غریب ڈاڑھائے پوری عمر چی مٹھی چیز نہیں کھا دی سرکار مدینہ دیکھی بھی چوہاں سوائن حضور نے اوکو ڈس دے آزمت فریدی سنی حضور نے اوکو ڈسایا کہنی جو ہنے جبریل آیا ہا تیدا آخری احاڑے کل تے مر ونجنے حضور نے حال نہیں دیتا اگر تساں جیندے جاگتے تے بولنا لے لوگے وے غیرت من سنیے وے تعالیٰ ہے سرکار نے جلدی نال حضرت صدیق اکبر کو سجے سبحان اللہ حضرت عمر فاروق کو سجے حضرت عثمان غنی کو سجے لکھ روک مدینے دا بار نہیں چھٹدا سر سان
جی ایکو گھٹ ایک باری وال موبائل والے ذرا ہاتھ چاواں تساں موبائل والے ہاتھ چاواں ذرا ماشاءاللہ سرکار مدینہ علیہ السلام نے فرمایا عثمان جی میری چند جان فرمایا جلدی کر این نوجوان دی شادی دا انتظام کرو تک کرو بھی آج حضور نے حال نہیں دیتا جو کل ای مر وجنے حضور نے اے حال کہیں کو نہیں دیتا بس آپ دل اچ دعا بیٹھے مگدن سرکار فرما صدیق اکبر جلدی کر بچی آلے طرفوں تو انتظام کر بچے آلے طرفوں عثمان غنی انتظام کرے کوئی چار پائیاں گھنو کوئی صدوقاں گھنے کوئی کپڑے گھنے کوئی چادراں گھنے جلدی انتظام کرو سرکار فرماوے تیری نظر اچ کوئی رشتہ ہے سی چاچے دی بیٹی ہے نیک ڈاڈھی ہے ساری رات مسلح تے گزر دے سارا دی مسلح تے گزر دے حضور نے ان دے چاچے کو سٹے فرمایا جلدی کر اجو ہونے اپنی بیٹی دا رشتہ دے میں محمد تیری بیٹی دا رشتہ تیرے بھتیجے کو کیا دینا غلام دے آقا انکار کہنی جی میں تسا راضی تھی وہ میں راضی سبحان اللہ آقا جی میں تسا راضی میں راضی توجہ اللہ دی عزت دی قسم چاہتے آتا میرے آقا فرمائے عثمان حال لے سونے شادی دا انتظام تھی گے کاری منتصر سو ہاں ٹھر پوسی شادی دا انتظام مکمل ہے دھی علی طرفوں انتظام مکمل ہے پتر علی طرفوں انتظام مکمل ہے برات ویندی پئیے او لوگوں کنا خوش نصیب و جوان ہے جڑی برات نال محمد مصطفیٰ پہ ویندے ہوون سن سو فلدے سال تک تو کوئی گال کہنا بل سے کھچ کے دیوچ حضور فرمائے عثمان آج کوئی مٹھی چیز دا انتظام کر پوری زندگی یہ مٹھا نہیں کھادا دل حضور فرمائے کالی مر ونجنے جبریل میں کو دس گئے لوح محفوظ توں کالی رانا کہنی اندی شادی بھی آج کرو اندی ایک مٹھی چیز بھی آج کھواؤ جیلے برات پہنچئے حضور ہوندی طرف ایک مکان منگے سبحان اللہ آقا نے ہوندی طرفوں ایک مکان منگے سرکار نے اپنے غلام کو فرمائے کچھ عرصہ مکان ہی میرے غریب غلام کو دے جا مکان ہی غریب غلام کو دے جا توجہ کرائے کاری صرف تو دی فرمائش بھی میں پڑھ دا لیکن جملہ پڑھتے ول تو دی فرمائش پڑھ دا ایک واری نوے ہاتھ چاہتے اکھو چا سبحان اللہ ہاتھ چاہو ذرا ہاتھ چاہو جدی عزت بندے ہاتھ چاہ منڈا لو ہاتھ چاہتے زور دا کے صدقہ حضور سیدہ
چکے اندی برات گھر پہنچیے عثمان آج ایو چیز مٹھی پکا اندے گھر پہنچا آج مٹھی چیز بھی کھا گنے شادی بھی تھی گئی ہے دیکھو مٹھی چیز پکی پکی پہنچ گئی ہے گھر والی بھی مسلح تے بیٹھی ہے گھر والا بھی مسلح تے بیٹھے ارمانے اج 3,000 روپے دا میک اپ کراتے 5 دی بدبخت نماز نہیں پڑھتے 20,000 روپے دا میک اپ کراتے نہ بیوی نماز پڑھ دیے نہ شوہر نماز پڑھ دے لیکن سنو کائنات سب تو سونا میک اپ محمد دا درود اچھا بولو میرے نال بولو چا میرے نال بولو چا جیڑا بندہ درود پڑھ دے اللہ ان دا چہرہ سونا کریں دے جیڑا 5 وقت نماز پڑھ دے اللہ ان دا چہرہ سونا کریں دے جیڑا بڑے ویلے کو سورت یاسین پڑھ دے اللہ چہرہ سونا کریں دے سہاگ دی رات حضور دا صحابی نماز بیٹھا پڑھ دے مسلط نفلی بیٹھا پڑھ دے بیوی نفلی بیٹھی پڑھ دیے میرے جملے کو دکھائے جے توڑا جگر ٹھر پوے تے اگلے جملے تے بلائے دروازہ کھڑکے اجاں مٹھی چیز نہیں کھا دی دروازہ کھڑکے اندرو آواز ہے یہ کون اندرو آواز ہے یہ کون فرما فقیران اللہ دے ناتے میں کو کشہ دیو اللہ دے ناتے میں کو کشہ دیو انہیں آکے بلا تھی بھی آج تک میں مٹھی چیز زندگی ساری اچھ نہیں کھا دی حضرت عثمان غنی پکاتے بھجوئیے میں کوئی مٹھی چیز کنو ودتے مٹھے رب دا نام پیارا ہے اے مٹھی چیز چاہتے فقیر کو چھڑے میں جانتے میرا رب جانے جدہ رات گزر گئی ہے میری ہڑے سوہر دا ٹائم تھے حضور نے ایک صحابی کو بھیجے جلدی ون دے دروازے دے بارون کھڑا رہے اگر رومن دی آواز آوے میں کھڑسی توجہ رومن دی آواز آوے تو میں کھڑسی مسکرامن دی آواز آوے تو میں کھڑسی سرکار دا نوکر ٹردہ کھڑے جڑے ویلے اسر دا ویلا تھے آقا کو آتے آقا ان دے ویڑے وچ رومن دی آواز کہنی آئی سرکار مسلح بچھائے سٹیج تے جتنی حضرات بیٹھو دعا کرائے حضور نے مسلح بچھائے مالک جبریل نے آکھے یہ زہر تے سر درمیان مروے سی اللہ فرما محبوبہ لکھا بھی میں کھڑا ای مرونجنے لیکن مٹھی چیز جیڑی پکواتے بھجوئیے وے آنکھو رب دے ناتے دیتی ہے فقیر نے ان دے واسطے دعا منگیے میں رب نے کو عمر دراز عطا فرما لگے پال دی ذات پیاری پیوا صدقے لکھ لکھ واری اب جات پڑھ جاوے حق جگہ سلامت میں پیوا صدقے لکھ لکھ واری جت تھی کلمات کا سورہ جاتے جنات دیا ہورا دے دن روز گوہاری تھی وہ صدقے لکھ لکھ واری ایک بندے نے زال دے آنکھیں لگتے اپنے پیو کو یتیم خانے چ ملا بیٹھے ہوئے تھی اتنے بیٹھے ہوئے تو توجہ کرائے زال دے آنکھیں لگتے خورشید بھی توجہ علامہ محمد اسماعیل سے توجہ قاری ممتاز سے پیر محمد شرف الدین سے علامہ قاضی عبدالرشید سے زال دے آنکھیں لگتے پیو کو یتیم خانے چ ملاتے ولیاندہ ابے آکھے سوے میرا پتر جی بابا ایک واری میں کو ڈاڑھی تچموئی ون متول نہ ملو ایک واری میں کو منہ
चुमवई वन मत वाल न मिलूं एक बारी मैं को गक्की पाती वन मत वाल न मिलूं मैं को बिलाई वेनी यतीम खाने च मैं राजियां ओ जाने तेरा घर तवसदा अब गक्की पाती है मत्था चुमेस मुंह चुमेस दाढ़ी को बोसा दितेस जले पुत्र अखी कन ओडर थी गए प्यू झोली झलते दे अल्लाह ओ जाने मेरी वजह करते को पकड़ी ना जित पैर होवे सुथई सुभान अल्लाह टेलीफोन आ गए जाल दा भला टीवी किताई प्यू को बिलाते वल्याना अब्बे को बिलाते वल्याना अब्बे को मैं यतीम खाने च बिलाते वल्याना उन्हें आके एक बारी वालवन जाल पे यादे फोन च एक बारी वालवन प्यू को रोकिया ईद अलनी भी सारे घर ना आवे बरात अलनी भी सारे घर ना आवे शब्बे बरात दी रात सारे घर ना आवे ईद उल फितर दी रात भी सारे घर ना आवे मैं उदी खांसी कन तंगा रात दा पूरी रात खंग दे नींद दा पूरा नी खंग दे जमीन ते बलगम सटे दे मैं बड़ी तंगा बड़ी परेशान अब्बे आख्या कदई लुक ते प्यू को मिलन ताया कर एक अरसे बाद अपने प्यू को मिलन गए उनका प्यू यतीम खाने दे मालिक नाल गाली बैठा करेंदा बाबा तू यतीम खाने दे मालिक को किवें जानदी ओ यतीम खाने दा मालिक का तू मेरे प्यू को किवें जानदी उन्हें आखे वे तेरे पुत्र तेरे प्यू दा पुत्र कहना एक जाड़े तेरा प्यू यतीम खाने विच आया बाल मंगण वास्ते यतीम खाने चुचा गया ते को पालिया हस तवज्जो कराए इंदा सच्चा पुत्र कहना ते को पाले सी लेकिन तै क्या कीते प्यू को यतीम खाने च छोड़ गई पैरों ते हाथ रखते आते बाबा मैं भूल गया मैं को पता कहना जो तै मैं को यतीम खाने चुचाते पाले जे जितना शान खुदा बख्शी पर अदब करी प्यू मादा हाई माना राज जो अलकमाते सही हुक्म सुनाया भादा दिल नाजक थी दिन प्यू मादे ओ बदबख्ता बोल हयादा हर वेले शौक रुवई रहदी मत पोवी कहर खुदा दा ओ दिलू नहीं खावे बगैर चुमचा तू शाम चुमचा सवेर चुमचा इकराम हज दी जे है तमन्ना ता अपनी अम्मा दे पैर चुमचा मावा ठंडिया छावां ने जन्नत दा परछावां ने जरा हाथ जाते झंडा बना के हिला के पड़ो मावा ठंडिया छावां ने जन्नत दा परछावां ने जग ते इज़्ज़त पाया जो दिल नेक दुआवां ने सारा खर्चा एक पासे अब्दुल गफार सईदी काज़मी सीधे नौकर दे जुमला एक पासे रोटियां अगर 4 होवन ते घर खावन वाले 5 होवन तवज्जो रोटियां अगर 4 होवन ते खावन वाले 5 होवन आखो मां हदिये में भूख का नहीं लगती क्या बात मां ममता है मां शफकत है मां दी शान निराली है मोहब्बत दा मारूजा मां रुतबाली है हरियां नाल वफावां ने आदियां नेक दुआवां ने मामा ठंडियां छावां
یتیم خانے چلی ماں دیے وے پترا یہ بھریندا پہ پورا ملک سن سے بھریندا پہ انشاءاللہ ایک پورا ملک سن سے اماں میرا جھگا نہیں وسدا تو اتھے ہی رہ ون ماں دی کوئی گال نہیں تیرا گھر وسدا رہے میں رہ ویساں ٹیلی فون نمبر دیتی ون مت میرے اتے وقت آ ونجے چلو میں تے کچھ سروے ساں غسل بھی محلے دی عورت کنو دیوامی میں کو دفن بھی اپنے قبرستان اچ کری ایک جاڑے پتر دی فون دی گھنٹی بجیے اماں دا پیغام ہے آخری ویلہ ماں کو ملون ماں کو چاون جڑے ویلے ماں دے اتوں گے توڑے ماں دی اختار توجہ کری ماں دی اختار بدی پئی جنم پتر ہے ماں دی جان اچ جان آ گئی سبحان اللہ جڑے پتر سامنے آوے ماں دا دل کتنی خوش تھی گئی ہے جو پتر آگے ابا میری آخری وصیت ہے ابا میری آخری وصیت ہے آکھے اماں کیڑی آکھے جڑے کمرے وچ میں رہندی ہوں کمرے دا پکھا کہنا جڑے کمرے وچ میں رہندی ہوں کمرے دا پکھا کہنا او پکھا لواویں چاہ کچھ کمرے دے پکھے خرابن اے مسکین مال گرمی وچ تڑپتے ہیں پکھے لواویں چاہ اے پکھے بڑھواویں چاہ انہیں آکھے اماں تو توے دی پئی جیندے دلے چ دلے او ضرور سنے تو توے دی پئی کیندے واسطے بڑھواواں اے پکھا کیندے واسطے لواواں تیرا تا آخری ویلا ہے قاری اسماعیل صاحب اللہ تیری خطابت چ برکت پاوے تو پورے ملک چ پڑھ دی پورے علاقے چ محفل پڑھ دی کائنات دے مل دا جملہ دیندہ پیاں خورشید بھائی توجہ انہیں فرمائے ماں دے پترا جے سچی پوچھ دی میں تیرے واسطے پڑھویں دی پیاں اے پکھا تیرے واسطے لویں دی پیاں اے پکھے تیرے واسطے پڑھویں دی پیاں جی میں میرے نال کی تھی تیرے نال میں تھی جی میں میرے نال کی تھی جی میں کوئی ماشاءاللہ اللہ تعالی ہنجوہ قبول کرے جی میں میرے نال کی تھی تیرے نال امید تھی سی جی میں ماں کو یتیم خانے چ بھی لئی اوے جدہ تو بجھڑا تھی سے تیرے پتر تے کوئی تھیں چھوڑوے سن میں قبر دے اندر تدکھی نہ تھی ماں میں قبر دے اندر تنگ تنہ تھی ماں اگر تے کو تکلیف تھی قبر دے اندر میں ماں کو تکلیف تھی سی قبر دے اندر ماں کو تکلیف تھی سی ہر چیز بک دی ہے او کر غور نساواں کیا مل سے خرمانہ سیب انگور کنوں اخروٹ بادام منگا مل سے او جائے قسم دے عامر کھانے کھا تے کو صاف شفاف غذا مل سے پر دنیا دا ہر کونا پھر نہ پیو مل سے نہ ماں مل جڑے حضرات پروگرام میں ماں تے پیو دی خدمت کرن ہاتھ چاہتے آنکھوں چاہ سبحان اللہ رات میں مولانا محمد عمر فیض قادری کی تقریر سنیے پنڈی والے مولانا محمد عمر فیض قادری پنڈی والے انہیں دا خطاب میں سنیے انہیں خطاب اچھ فرمائے جلدی نال 2 تو 3 منٹ جلدی نال میں پیش کرنا کہ ایک صحابی رسول دی شادی تھئی سہاگ دی رات تھی لیکن اور نبی سے نال بیٹھے کہنے نال بیٹھے بولو تو صحیح نبی صلی اللہ علیہ وسلم نال حضور نال بیٹھے حضور خطاب بیٹھے فرمانے ادھی رات گزری ہے توجہ کرے سو جڑے کھڑے ہوئے توجہ کرے سو جڑے کھڑے ہوئے توجہ کرے سو ادھی رات گزر گئی ہے حضور دا آواز حضور دا خطاب سننے حضور فرمائے میرا غلام
گھر ون تیری بیوی انتظار چھوسے تیری بیوی تانگے چھوسے آکھو تیرے میرے پتر دی سہاگ رات کی میں گزر دیئے لیکن مدری دے نوکر دی سہاگ رات حضور دے کٹھے گزری جیڑے ویلے آقا فرمائے ون چل دیں مدینے پاک کنو گھر بہرس اللہ ڈھیر دے بھی مدینے پاک کنے گھر بہرس گھر پہنچے دروازہ کھڑکائس بیوی نے دروازہ کھولے لوگوں توجہ کرو دروازہ کھل گئے بیوی اپنی جگہ تے ون بیٹھی ہے منہ تے گھونگھٹ پاتے بیٹھی ہے جدہ کپڑا چاون لگے وڈے ویلے کنے پہلے جناب حضرت بلال نے زور دا اعلان کیتے او لوگو جلدی کرو حضور کو مجاہدین دی ضرورت ہے حضور کو غلامہ دی لوڑے جنگ تے ونجنے مجاہدین دی لوڑے آکو گھنگڑ چھوڑ دیتس کپڑا چھوڑ دیتس توجہ کری کپڑا چھوڑ دیتس تلوار چاہتے ٹر پہ گھر والی پچھو دامن پکڑتے آدھی ہے میرا سردارہ کدے پیامیں دی گھنڈ لہندہ پیا ہمیں یکدم کوئی آواز تیرے کنچ پئیے انہیں آکے چپ کر ایو جئی 1000 راتی میں محمد دینا تو قربان کر چھوڑا سبحان اللہ ایو جیاں 1000 راتی میں محمد دینا تے قربان کر چھوڑا اگر توڑا دل منے دیتے جملہ میرے کٹھے چپڑو ایو جیاں 1000 راتی میں آقا دینا تے قربان کر چھوڑا بھلا تھی بھی جی میں بلایا ملاقات تھی سی جے نام بلیا تروینا مسلوی چھاتے دعا منگ رب میں کو کامیاب کرے رب میں کو رنگ لاوے وہ لوگوں حضور علیہ السلام مجاہدین کو اچھی جاتے کھڑتے دے دیان اپنے خیمے دنال کھڑتے دے دیان لیکن ریاض فریدی اے ایو جی جنگے جو حضور ہندے چہرے تے دے دے کھڑن آکو ہندے کو دے دے کھڑن ول آقا کو دے دن غلام عرض کرن دن آقا اج ہی غلام کو ول دے دو فرمت تو کو پتہ کنی اے میں کو پتہ ہے اپنی سہاگ رات میں محمد کے ناتے قربان کی دکھڑے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان مصطفیٰ کئی دشمنہ کو جہنم میں پچھائے سینے تیر لگے زمین تے ہے حضور نے دیکھڑے لے دیکھو سینے دے زور نال ہتھاں تے گوجاں دے زور نال آقا دے خیمے دو میں دا پہ ہی جملے تے نالیو ہے بہاول پر تک ارمان راسی صحابہ چاہتے حضور دو گدی آنن حضور فرمائی کو سماؤ چاہی دے کنے میں محمد کریم خود ٹوٹتے آسا سبحان اللہ اللہ تعالیٰ چند جملے قبول فرماوے اللہ تعالیٰ میرے علامہ قاری محمد اسماعیل دے رزق مال جان عزت آبرو کوئی ہی دوتے بھی حضور ارشد سعید قاظمی دا کرم تھی پہ ہی دوتے ہی حضور ارشد سعید قاظمی سی دا کرم تھی پہ انہیں دی دعا نال رنگ لگا ودے کہیں ملے چوک میترے تقریر کرے نہ ودے کہیں ملے لیاقت پر کہیں ملے امین آباد کہیں ملے کتھاں اے آقا مرشد کریم دا کرم ہے اچھا جڑے راضی بیٹھو ہاتھ چاہاں جڑے راضی بیٹھو سارے راضی ہو میرے کٹھے دو ساتھیاں نعت شریف کرنے پڑھی آقا دی نعت پڑھ دن تساں حضور دے نا دی ویل سارے دے سو کوئی بندہ نہ چکے آقا دے نا دی ویل سارے دے سو میں پڑھدا میم جانے تے عین جانے جنت جانے تے حسین جانے سارے اٹھی تے خدمت کرو چاہ میم جانے تے عین جانے جنت جانے تے حسین جانے جگت چاہتے دنیا کی شاہی علی دے پتران دی پر لے گدائی جگت چاہتے دنیا
قاری محمد اسماعیل سے سائیاں دا اعلان کرے سی تو سارے حضرات سائیاں دا خطاب بھی سنو زیارت بھی کرو نیکن دی اولادن تے خود بھی نیکن اللہ سلامت با کرامت رکھے زندگی باقی ملاقات باقی